अस्सलाम वालेकुम दोस्तों, कैसे हैं आप। आज एक स्पेशल वीडियो आप लोगों के लिए लेकर आए हैं और आज की इस वीडियो में स्पेशलिटी क्या है, स्पेशल लोग हैं, ऐसे शख्सियात हैं जो कि हमारे गुरूर भी है, हमारे फ़ख्र भी है और फ्री स्टाइल पोलो के बेताज बादशाह है। एक सेमीफाइनल मैच खेला गया था चित्राल लेविस और चित्राल स्काउट्स के माबाइन। मैं आपको बताता चलूँ कि आज के दो जो शख्सियात यकजा हुए हैं वो किसी तारुफ के मोहताज नहीं, उनकी दोस्ती लाजवाल है। जब वो ग्राउंड छोड़ जाते हैं तो उनकी दोस्ती में कोई कमी नहीं आती, और कांटेदार मुकाबला हो तो जाहिर बात है कि बंदा थोड़ा सा जज्बाती हो जाता है और क्राउड जो बाहर बैठी होती है वो इस चीज़ को ये नहीं सोचता कि ये आपस में दोस्त है, बाद में इनकी यारी दोस्ती में कोई कमी नहीं आएगी। आज की इस वीडियो को बनाने का मकसद ये है कि आज के दो लेजेंड्रीज को हम मिला रहे हैं, उनसे गपशप लगाएंगे, और सबसे अच्छी बड़ी बात ये कि जो फैन छोटा सा बच्चा जो कि रो रहा था जब लेविस की टीम टूर्नामेंट से आउट हुई, तो वो काफ़ी जतन के बाद, ढूंढने के बाद वो बच्चा भी हमें मिला है, तो इसको इजहार अली साहब से मिलाएंगे, शहजाद अहमद अलमारूफ शाहजी से भी मिलाएंगे और उनके दस्ते मुबारक से गिफ्ट भी उनको दे देंगे। तो ये एक छोटी सी वीडियो आप लोगों के लिए बना रहा हूँ, सो आई होप के इस वीडियो को आप इंजॉय करेंगे। अतः इस सेट मोमेंट हर्ष की हुई कि इत्सक चित्राल लेविज और टीम के अवध की टूर्नामेंट अनिशु बयान जाम फाइट को कर अच्छी इत्सक अतर अफसरदा भी दिकलदरान और अते वीडियो के अवध की सोशल मीडिया वायरल होए थे इस पाहे चको तलाशा आताम तलाश कोरी हनुन है चको इस पा लेस उसी और असे चित्राल लेविज टीमो चित्राल इजहार अली खान साहिब काफ़ी लोट फैन बराए इस पा हौसु मिला को सी और इस पा ब्रागिन अतो ते पुके गिफ्ट आगे थी उसने अतन दी इस पाहे तनसु शेयर करो सी। हाँ नो वीडियो सौजे को मकसद है कि ग्राउंड आ खिलाड़ियाँ मुझे तू तू मैं बोए जज्बात मुझे बोनियन और न सन शुरू क्राउड का कि असूर अमूमा तेलवान पुखोर माइंड अगनियन और लाजवाल दोस्ती हमितान ता मुझे शेर तान के बाद हमें ग्राउंड आ निशी होनी हमितान दोस्तियाँ क्या फ़र्क न गोई और क्षेत्र और बो नए को लेजेंड्री पोलो प्लेयर मसूम हनून हया तशरीफ सुनी मसूम हर अल्फाज ने कि क्या अल्फाज नवा तन याद करोम अब हन से तन सुन मिलाओ को मन। तम शानदुरो मक्कामा हो चाहे चित्राल लेवल हो हमित इस्पा गुरूर इस्पा ताज इस्पा सितारा और हमित न सिर्फ चित्राल लेवल बल्कि गिलगित बल्तिस्तान और पाकिस्तान और कोना कोने बल्कि पाकिस्तान अनिश्चित हम तन फैन काफ़ी ज़्यादा सुनी और इस्पा हम कोशिश करें हम तन यकजा करी उसी और मुख्तसरन हम तन उसपा ज़्यादा हमदन टाइम होने गांसी मुख्तसरन हमदन करियर वाला उसपा मशगूल भी करोसी हनुन इस्पा लेजेंड होटल अनशीसी और क्षेत्रारो जो नए को और यकीनन चित्रारा क्या हर शख्सियत बोई की हम तन नमार वाकिफ न बोई मालिक साइटा क्या तारफ़ मोहताज नो चित्रार लेविजो बो अहम और चित्रार लेवलो बो शली प्लेयर इजहार अली खान मसूम हयात अशीफ लखन मराइट साइटा शहजाद अहमद अलमारूफ शाहजी क्या तारफ़ मोहताज नो फ्री स्टाइल पोलो अवै क्रमन हम तन वजह दी थी मशहूर और हमितन हज़ारों नो बल्कि लाखों ते दाता फेना सुनी सौ सवेल इजहार अली खान ब्रार स्पा तशुक्र गुजार स्पा शजी साहब तदी शुक्र गुजार की कीमती वक्त आरफत वक्त तमी वो एक्साइटेड मैच हुई सेमीफाइनल वो ज़बरदस्त मैच हुई लुआ तरह की तिरुफेन की वाले जीत भी लिख वाले हार भी लिख लेकिन ता होश दी काफ़ी फ्रैक्चर हुई और आते मैचों के कस्मा इंजॉय आरू برار غال صح زبردست غال بتيشي مقابله سخت تف مقابله بتيشي غال اشيش ناري كي هس كي وقتي اسايتا بي كي وقتي بونج بونج بلتا هس چينج بوي شايد اسپا هاش كي کوشش اولا استراگل سخت زبردست تيزو شوي بيكو هاف تايمر اچي هاش هوي كي اته موجي اسپا كي كم بيشي اسپا موجي هوي بي كراچي شاجي شا پچ اسپا تو غالو موجي زور پرني زور ديتي تان فانو مزايرو كوري هت غالو اسپا سگانتني مگر اسپا هرو بو اسپا ته ها كي غال كي مطلب اسپا چترار سیکورٹو سو مطلب ہش کی شاجی صاحب پوچھتا سو اس پکے وقت کی غال بین اس پہ یہ ہنی ایکسائٹڈ اس پہ جہانی جذبات ہوت گوسیاں کی ہس ہش مزہ دے ہیں کی گویا کی شاندورا گلتو چ شترو مقابلہ باقی ہس غال بنیاں غال تے بس بیم بیان تیاری کری بیان گیم بیان مقابلہ تے اس پہ ہر وقت تیار بوسیاں مگر بو ایکسائٹڈ میچ اس پکے وقت کی بول پلیئراں سو لڑ لڑ پلیئراں سو کے وقت کی مقابلہ تے میدان تے گین ہوئی اترا کی جہاں پرفارمنس کرین ہوئی ما خیال ہے ہس استرغلو میدان صف مسا حملو ہستان ہستان دی اچھا اچھا شاہ جی صاحب ہیلو دیت کی تماشائین بو کوشش کرا دینا تے تماشائین آواز ہے دلچسپ میچ مجھ سے کرا دونی نا بسم اللہ الرحمن الرحیم بالکل اس بات ہر یہ لمحہ یاد و ہر صف اس پر کرا دونی ان صف کار کو زین صف لالسین
واس پتن مزه دی کوین کاس پشت کینین کاس پد کرینین سخت مزه کوین سخت لوکرا دونیا بیکو کیا مقابله کی اسپا اس هر سای وشتن سوم پوین اسپاتی دی بو مزه کینس اسپادی سوان سوم غال بوین واستان چقا بو شلی شلی صف استورغالو دنیا کاندوری کی اسونی صف سپا استادان سپاسار جام سپاسار ماهران سپاسار استادان سپا استادان ادت مگر کیا غال کی اسپا بارډر سوم بوین اسپادی ہوتے ہاش تے ریکو سین کی مطلب ہے انس اس پا پریشر بیان پریشر بیان بالکل اس پا دین اس پا پکا تے ریکو ریکو سین کیا خور غلان دے کی تیاری کو سین ہتے تان ساری زیت تیاری اس پا بارڈر اور بچن کو ریکو سین اس ہارو دن تیاری کو ریکو لکھ بین وائیں گر آسان بین پوشیدا وچھے کی خاصو خاص گراؤنڈ کی تی اسے کہ لیرن ترا تمام ہو بچن دعا گو ہو خوش درک دیکھو اس پاتی بوزیت مگر ہو بوزیت بوزیت سے کھالن فین مہربانی ہے اللہ اس پاتی ہز لوٹ مہربانی رو اس پہ خوش درنیان ہے سر غلو برکتا دیکھو ہس اس پہ اللہ زم شکر کرے لک رو ہی برکتا اس پاس محبت اس پنا مینین اس پہ روین رشا بو اللہ اس پاتی زاد دیتی سر خدا زم شکر و ہوت دی مت دی ہستان جگہ سوانت اس پہ میچ مزید دلچسپ ہے اس پہ مزید یقیناً اکثر رہندے پتہ نہ ہوئی کہ شہزاد احمد المعروف شاہ جی صاحب وچے اظہار علی خان صاحب کو دوستی دلا زوال کیا بات کہ میچ نس نس کراچی ریان ہر خیال ہوئی کہ ہتلا کا گراؤنڈ کندوری تکرار ہوئی جذباتی سے کا لفظان اس بوئی جنگ بوئی کیا بات کہ ہمتن میچ ختم بکر اچھی کچا کہ اظہار صاحب کو بزو زخمی ہوئی واش شاہ جی صاحب بزو دی زخمی بھی تھی ماشاء اللہ جام ہمیں تو غوطے کال کری ایگو احوالان دی بشرا رہنی ایگو طبیعتاً ایگو کیا کہ ایس بیتیو شنی تو میں بیتیو شنی اتنا دی لکا گلیا شکوان پست پسی ہمیں تو ایگو ویزا چند بشاگوں بچے غوطے کال دیا رہنی ہم دان دوستی لے زوال اتے بچین تی ہنون دی ہے پلیٹ فارما یک جا بیتیو سنی گر پشتی سالی شاہ جی صاحب پسا چیمپئن نہ ہوتا می ہے سال چیمپئن بکر اچھی کیا قسمہ فیلنگ شنی پسا اس پا بس پرشتی سال کیا کی بتیشی اس پا اسرار والی صاحب و بازو مسئلہ بتیشی واشتان چاکا ماسوم نو جوانان ٹیما کی تیسنی اس پا جام جام پلی رن ریٹائر بتیسنی و آخری انوسا شوئی کی ما استورو مسئلہ ہوئی ما استورو بچھن اصل لواش بین کی استور غال استور غال بیکو دیان زن تا جام استور فائنل انوس ہاش بتی غلط ہی رہی بیکو ایک دم مسترو مسئلہ ہوئی ڈھیکا مسئلہ بھی تھی اچھا اب نوغ استور گنی آتم شغور و مہتر و محسن الملک استور بالکل نوغ استور ہنسے یارق بھی آئی غالو بچ استور یارق کرو لکھ بین بیکو جوش جبا استور گنی غال کرو نو بین واہ تیرا بھی دوری دلوں نے دی ہے استور گنی انگی تی یارق ہستا آئی دوری پتہ نو آوات ہو گنی انگی کو ہنان ما اچھا ین زی تن استور تن بیکو کنو آوائی سارت کال کرو زان کی استور ما تن زاو رے رغشتی پتہ بیرو آوا ہر ایوالو دی آئی صف حال بیرو دوستان صف کامت استور اس نو کرو سنی نو سار کرو استبل اسیرو استور دی یارق نو شنی دی واحد شترا دی استور یارق بھی آئی نو استور شی بالکل استور سخ جام استور بھی تو گنی غال آتا مقابلہ ہوئی شکر ای گولو سر اس پا ہارو تم دی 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 بی کو واہ اصل واہش بی کس پاس را والی صاحب دی اچھی ہائی اچھی ماس طور دی تازہ ہوئی بی تی واہش کامیابی اس پاتن خدای مہربان ہوئی و جیتو تم ماشاءاللہ بشکر اظہار علی خان صاحب فین ہایا توقع کنے گیتا ہے بزو گنی اتے دی کافی پریشانہ سنی کی شندور پولو فیسٹیول بچ انشاءاللہ العزیز فیٹ ہو سالت بس انشاءاللہ العزیز حس اللہ فیصلہ ہن سے اوہ برا کلو دی کنو بم کیوں کہ م کھول دی لیفٹ ہے بزو کیا کی شیر ہے فی الحال ہم چمٹ م کرم نو کنیاں بیکو ڈاکٹر مترن کہ ہمو ورزش دے تو یا ہمو سم مالش کو یا گولے مولے میڈیسن م چلو شنی بیکو مت پروگریس دی باندے سر کوشش کوسی کہ اللہ ویش کیا ہے مجھے ہم بھی نصیب ہے ان شاء اللہ شطر و بچے تھا ملک و بچے تھا ہم براگیاں صبح تھی شطر و بچے ان شاء اللہ شاندر اسٹاک کو ان شاء اللہ ان شاء اللہ صبح فینان دعا شے کہ ہے مکلا شاندر و مقامہ شاہ جی صاحب وچے اظہار علی خان صاحب ایکشن اگر چنی اور ان شاء اللہ العزیز جو جو مکلا شطر و ٹیم چیمپئن ساؤس کی ہے اس پر بچے اعزاز و لوپ پشتاری بھی اچھی کی چھ مگر مزید اس پر اسٹرانگ بسین مقام ہوئی کہ لکا تا استور و لکا مطلب اظہار علی خان بروتے کی ضرورت ہوئی کہ ہش میں چتا نہ سکتی ابراہ میں استور ٹھیک نہیں کی یا تن استور مت دیت کہ ہش موقع گت سرا یا ہش موقع کی گیری بھی آئی کہ تن استور تو اسٹوکے کو بچے اسحر علی خان صاحب دوسا اس پا حیا دوستی ہش کی ماں جو اسحر علی خان شروع نو حیا ہش تے بابا گنیان دورا ری بھی کہتے تاش بھی نہیں کہ شیرین را گنیان غن پرک بھی نہیں دی جاو حیا شاندرو تہ رہی بھی تی مغار شل بھی حیا گدی جا حل بھی تی جنگ بازار ہم مغار اشتان چا ہیت سنورا بھی شاندرو بھی ہتے تن دوستی زبردست بھی اس پا دی ہتے تن را چوکی و اچھا سبدا میرے صحیح بچت و مالو چھوڑو برار نال گرا کتے دوستان اچھی اس پا خم خا ہس یا چوکی گوین ہن سے مجاو تان اظہار شگی
بيكو يا تو استاذ بيكو هاش بيتي غوينا نسن وا عرفانا نسي سي او جسي او باكي حتى تندستي اجي هيا غلو هي محبت كيا كي شير هي استورونو بلكي موشتان جانو ني دوي استورش ناري كيا اچھا بيكو اسپاتن سوادار ميجي ساي اسپا اي دفا هيا غلا استور حاجتو اسپا استاد ما استاذ زخانو تن استور حاجت بيكو اسپا افال كي هيا كي كورتي كي ساي هاتامي كيوتي ی چھ شیمینو ستورو گانی گراؤنڈ انگسی نی ہتے ستورو انگی دی اترا انگی دی غلط دی اس پا فائنل دی گاندا مسارو تے قزیل ستورا سے تے جیم ستورا تو سرا بیکو ستور ہاشش ناری کی ستور کی ہش ناری مگر غلو اس پا کیا دوستی کیا محبت کی شیر موش تان جانو نی دوئی جانو نی دو غال گورا کو ہردی بولٹ ہوئی مطلب ہو جی بو ای روپے شیر نی کی ہلو نی کی مطلب ہو ہردی او خدائی ہاش کری سو کہ ستورو استن ہاش عشق کیا روئی کہ ہمو کونین ہمو شوق لگی کونین ہتن خیالات بلور بنی ہتن اچھا اس پھگمدا اچھا اس پاتے فینو دی پسو ملاو کسی کیا فین کی مطلب لگا چترا لیویزو سپورٹ کو روش تھے اور کیا ملگری کی تحفہ گنی کی تھی سنیا تن دی اس پاس پسو ملاو کسی سنجید لو بہنی اسر علی خان صاحب کیا ہش مزہیہ فنی مومنٹ بوئی کی تا زندگیہ کیا ہش مزیدار واقعہ بوئی کی اکثر تو اسے لگا تا یاد گوئی استغلو کیرا ماشاء اللہ کندری وقت آئی تو اسٹو کرے گوسن ہش کیا فنی لو کیا مزیدار لو تیاد شرا استغلو سو ریلیٹڈ استغلو سو ریلیٹڈ ہر اشنری ہش کی ہے کہ تو سب فنی تھا باقی بیچتے کہ ہش کیا لو میں خیال نو گیا ای زب نہیں با اوا ہر غال کرو اس تم پریکٹس غال شاید اوا اس تم چک اس تم تت ما استاذ مر شیو اس تے غلو بیکو اوا اترا ہش تم کی پلینزو تو استرو ہے باندے پلینزو سورین نستم اچھا اسی کو تت مت سخت قہری ہے اچھا اچھا قہری بھی کو اوا تو ہوتے اتے ایرا جواب ای اچھے غری ای لطف تام بھی کو اتے سرا اتے لو حیات کو کہ ضروری نہیں جس میں روی سخت ہوسی تانی بھی کو اوا اسٹوری اوا دی اوا اسٹوری درو تے بات ہے بچے تے غار غلو بجی پریکٹس اف پلیز مس کو کو مت قہری ہے مت اچھا اچھا پریکٹس مت ای جی پو غری دی بو اس نہ ماکین اس سرے بو اچھا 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 ای پریکٹس غلا باقی اوا ہش کی اس پکے ہش اس نو باقی ہر اس نری فانی با کورا یو دیتا ہے نہیں سے کورا کو سو غاز شکاو کورا کو سو قفی کو حبیت شنی تان استغلو سو دی استغلو سو ہیڈ ریلیٹڈ شنی تان اچھا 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 شہزاد احمد انمارو شاہ جی صاحب ہے سوال ہوتا سا علیکم تل زندگی دی ہش کیا فنی مومنٹ بوئی کی اتو اس پر معزز ہے ویڈیو لولا کان سو کی شیئر ہوتا مشکور ہوسی اوا بے فنی لو کو چیک اس ہر لو پرائی غلو دنیا ہش کی دسترخوان بو شلی کیا کہ جن علیو بوین اس پر اچھی گیتی ہے توری رو دین نو توری رو دی ہت سارے کہ جان تو سخت رو لے سی والی والد کیا شوم ہر رو کا دین رو سی کہ دی صاف تان سر ما ہیر جاشو سی اس پر ہے سر غلو دنیا تن ہش مگر ہے برا کیا کہ وا ہرا ای ویڈیو کلپ سوز کا پھڑا کی سنی اربا بو غلو زن غ ای غوس تو بو کاک تو دو غش تو دو غلو دنیا چت ما ہستی تو دے ما ہست پولینو بیکو دی اوا تو تے اچھا کر قہری بھی دی اور من کی او اللہ بالله اوا تا پھر تا من سن کیا ہتے کلپ بس ہے الفاظ ما تو سو محبت ہو مطلب ما انتہی ما جواب ہے کیسے اچھا اچھا ما ہسے انتہی ما خوش موش اچھا اچھا غلا دنیا کیا کہ بیان ہے الگ لو ہے 25 منٹ ہو گئے تم دوست یعنی کیا ہوا بیو دی اوا اچھا کر تو دو من کی ار با والله بالله تا پھر تا ما وہ ہن سن مگر تو دو من کوئی کیا اوا اچھا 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 دیکھو دی ہتے الفاظ مزار اس بچیا تو کاٹی پہ ہے سوشل میڈیا تی سنیا سے سے تو سب ہوش پنے تو شے دیلا چھ انگار اس لو ما پکار نس شیر با ہشتان جگہ ما درخواست ہے کہ وا بازی ہش کو نین کی کو سار کی غلطی بھی تیم بے سوشل میڈیا دی دی تو ہتے تے کلپس ہاؤس بھی کو ہتے تن بھالا کو نین یا ہش کو نین کی یعنی زن ہر قومیت تو انگیتی ہر مذہب تو انگیتی ہے دش کے ضرورت نو کیا کیا سی اوا چن اس ہر کان دوری کی اوا چن اس ہر کان دوری کی اوا چن اسرار اوا چن معراج اوا چن شہزادہ صاحب سپاش کی ای دسترخوان انوس یسوسی اس پای غزم ہانی محبت شیر کی وا سوشل میڈیا کی تیرا چنگی موش کپتانیوں برا بحث کری یا فلاں برا بحث کری ہے کپتانیوں انگیتی کی اظہارت پرانی اور نوراسم گیوتے مودی اور ہس مات دیکھو نوراسور اسرار والی دیکھو اوچ ہے نوراسی او میرا جو پرانیا کیا نوراسوسی ہے تاج کی سوشل میڈیا انگیا ہیلوان ما ہے تان درخواست اس کی سوان دیں پازیٹیو میسج دیو کی ہے میسجان ہرا نو کوریلی بیکو ہے قومیت و ہے فلان و تیرا اہمیت نو دیلی بیکو اس پتان مجھے سخت شیلی محبت شیر انتہائی زیاد شیر بیکو ما درخواست سفن دیں کہ ہیلو انت اہمیت ہے اس پتان مجھے کہا کہ اس پا کہ اتو اس پتان جا مشکوسین اس پا زم ٹیمول و چھوانا سن اس پا زم پتان مجھے صاحب پھرا سور اس پا زم شہزادہ سکندر الملک صاحب سور بیکو سر والد صاحب صبح دار مجھے آئی بلا جا صبح دار مجھے واشتان جگہ شیلی شیلی لٹھران پولو ذمہ داران کمیٹی سنی حتی تا تشنی اس پا غگونا نیشے کوس کی حتی کاردو بیانی حسیس پا کپتان
تو اس پتن کوس دی کورانی مگر ہس اس پگے اختلاف لونو ہس ہروین لو تان بازار تان سازے بیکو ہس سار دی اسو بشار گنی کو بوس بیک تو اس پگے لونو دی اوا ہے لو شجی صاحب کی چا کہ لو پرائے ہے غال اشش نری کہ 50 ملٹو کھیل اچھا اس پا کیا کہ کاندور کی استورغال ولا اس پا ایفیملی ایفیملی اس پا ہمیشہ ایفیملی بیت بہچی گتی اس ہمونیا پت بیکو ہنی سے ہے سوشل میڈیا کیا کہ ہمی لو وائرل بونیان ہیا ہیا ہش بہ کی کہ وقت کی ہم قومیت او ویٹیا واو کہ وقت کی ہم تا سوپ او ویٹیا واو ہے چھتر رو کیا کہ استورغال اس پا اور لوپر لوور او ویٹ کی ہیا ہائی ہیا استورغال ترقی کو دی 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 ترقی کو کو جگہ اس پا استورغال ہش ہمی لو کیونی ہیا کیچا کی گلگت بیک ورڈز بی سور اس پہ غاد بم کی شی حیا حیا سچویشن کی بیچتے اس پہ استور غلا پشت کو جگہ اچ بیچوسی اور اس پہ حیا ہش بوئی کی حیا غال کھیلو اس پتہ دے کھیل جوشی 50 منٹ کھیل جوشی کوسان کوسیان مطلب حیا کی ہے قسمہ قوم پرستی او ویٹی بغای ہے قسمہ کی تعصب شروع ہے دشمنی او ویٹی بھی دشمنی او کی ویٹی کی بغای اٹومیٹکلی اتا قوم تباہ ہو برباد ہو وا اس استور غلا میدان اس اس کیا دی اس پہ کیا دی میدان پشت بھی کو نو بوسی اس پہ کیا کی ہنی سے پشت بھی اسی یا اس پہ گلتو شکاس دوسیان اس پتا اتفاق کو اس پر پورا چھترار چھترار ای جگہ اپر لوور ہیا لوتان کی اس پر ای زبان رو سرا ہا چھترار گہمو گا گلی یار خونا پت اس پر ای زبان روئی ایک رو ای فیملی روئی بیکو ہیا ہمی روئی کیا وقت کی ہمی اش نیرن سوشل میڈیا وائرل کنین ہس ہش بین کی ممکن شیر اترا ای موش ہش غلل لو دیان غلل لو دیکو اتو سرا ای کھلاڑی یو ذہن سرا تنا سار بین موش ای باش کام ذہن موش بین کیسر ہیں کہ با ہے موش ہمبوش رہتا ہے ہیا کیا ہے چھترو ہر دیو گانن اس پر چھترو بچیا موش کیا کرے ہی جس کو کہ ہیا ہمی لوان دیان رے ہے موش تان سرو اچ جنگیرا اچ کی جنگے تے اس پر کامیاب کی چبی بوسیان مطلب ما پورا سوشل میڈیا کاندور کی براگین یا سنست اپر بویاں اسا لوور بویاں پورا ای چھترار ہے اس پہ ہم نے پتہ ہم ای چھترار جو شگی تھی سی اور ممکن سی تقسیم کو کو کوشش نہ کرے لیک ہے شاہ جی اپر چھترار ہے ازار لوور چھترار ہے اس پہ چھترار ای جلی اس پہ ای جو اس پہ ہم نے پتہ کیا کہ خدمت کری اس چھترار بچن چھترار تام پوشی سو آئندہ دی حمید لوان سوشل میڈیا ان کی ہے جنرو مطلب ہے بد دوری کری بدمزگی کری ہے استرغل ختم کرے لیک ہے استرغل کے وقت کی نگاہ خدا نہ خستا ہے قوم پرستی ہے کے وقت تعصب ہے اپر ہے لوور کی ہو رہی تھی ہے ٹوٹل اس پہ استرغل ڈسٹرائب اور اس پکی چکی کامیابی ہنس اس پک کامیابی شیر شاندورا گلتی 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 ہیں سورہ حبیب دی گوسیاں ممکن شیر ہے کہ ہے قسم بہشتا تعصب اس پر مجھے پیدا ہوئے اس پر اتنا سا این دو این دو بچے وہ غلو میدن اتنا سا جیت بکو کیا کنجائش نہیں کی مب سا سخ پورا چھترا رو عوام دے گزار شے کی کاندور کی سوشل میڈیا ہمیں لو وائرل بونیان کوس برا کوس غلطیاں برا ہے استرغال 50 منٹ ہزار قسم غلطی بونی موش موش سٹیکن لا کوئی فری سٹائل غال موش موش برغا دو استور استور سو ٹکر دی یو دوئی موش موش یو موسو سن دیتی یو دوئی دی اتو اتو ہش تاسو مو پشانی کی ہرا رویا تا مجی رویا ہر دی او والی والی سا خفا بار اور آئندہ ہس اس پر چھترا رو بچے ہس نقصان دے ثابت مو بار مسافہ دے گزارش ہے کہ اس پر چھترا پورا کاندور کی ایجا ایزا بن روئی کرو سے اپر آسو یا لوور ہس اپر لوور ہس اس پر دماغ اس پر ذہن ہمونی پت نکی اور نہ ہس آئندہ کے وقت گوئی مگر کوشش ہش کرام کی اس پر چھترا رو روئی اس پر چھترا رو نمائندگی کو سیان مگ پورا عوام متحد درخواست کی ہر تان دعا ہمیشہ اس پر یاد لکھانی اور اس پر ہمیشہ اس پر حوصلہ افزائی کرانی اور ہر تعصبانہ یا ہموش قوم پرستی ہے ہمیں لوگ مدین ہے لوگ دیکھو سرا اس پر پورا مطلب ہش کی اس پر پوری گوئی دن انشاءاللہ نو گوئی اس پر بولے ترقی کو کو بچے اس پر یک جہ بلی ہمیشہ یک جہ کی ہوتا ہم انشاءاللہ اللہ اس پر ہمیشہ کامیاب کروئی اچھا اچھا جی محترم شجی صاحب ہے حوالہ تان واوا یہ گزارش کر خوب مشکمان کی اس پر ہش بازی نوجوانان ہش کنین کی فوٹوان دیتی کھلاڑیان فوٹو ہمیں تان مجھے کا جام ریکو ہر ای میں وا ہش کی گروا لو جولی فلان بستان سہ میں وا تنہا خال ہر فن کرو تنہا انداز تنہا خل ہتو تان انداز صف جم بھی کو دیا تم وہی موج نیو شیران کی فلاں کے خان بستان ہتر شیلی کامنٹ ہترا نیو شی کی بس صف اس پاس شیلی صف جم نہ سے نسائی دیا تیرا موج ہاش الفاظ ہترا نیو شیران کی ہنسے موج ہر دیو دکھتا رہے چلو تا خوش تان جا کہ ہت سے کیل تائی ہاش کیلے تو تا محبت ہنسے گیتی ہوگا چباہ کو تا محبت ہنسے ہوڑو تم گیتی ملا ہو بس نشی اے بار تم خوش مہار دی تو بچے جرو کرنا ہو لمیش کو دعا کو ہنسے موشا تو کہ تعلیم کو تعلیم
کیا ششوران ہسے اش بہن کہ ہر کو ساتھ رشتہ ہر کو ساتھ دوست تھا تو دوست بالکل واہت دی نو لولیت مولو کرا کیا دین وشین بیکو اسے کیا جام لونو کی عادت صاف اس پاس صاف شتر واجیل صاف ای قسمہ ایدور رویس با ابراگینی هاش بیکو غزار اوشاکی پیدا بین بیکو اختلافات پیدا بونین و نوجوانان د ما گزارش کی هپو استان دی مکرن بوشلیلو بوشلیلو کیچه کی ولو پتام سیم فائنل کیچه کی جذبات هر کھلاڑی کو مطلب تو میں بویتان ہنوں نے ویڈیو سوز کو مسا تھش کہتے 50 منٹ اسٹاک ختم ہوئی شہزاد احمد المعروف شاہ جی اسرا علی خان اتے دوستیتان ہنوں نے پلیٹ فارم اسن اتے شیل قسمہ شیرو شکر تان جذبات ہر کھلاڑی مجھے ہوئی بہاس رات تت کے بعد کیمت گرونڈان شنسین ہمیں اتے دوستیا کیا کمینو گین ٹائمو بگان تم آخر اس سوال ہش گنیم کہ ہیلو مت 100% لکا ہردین دومی ٹھیک نا برا سا لکا کیا جو کھال فی الحال وقت چتر بچے اسٹاک کو میان بے پناہ لکا سمجھا ٹیلنٹ شیر حس کیا لکا ڈکی چھپی لونو کیا ہش بویا کی خدائی قرار کی مطلب مزید 50 سال و اسٹاک کو چتر بچے کیا ہش ٹیلنٹ سا گچ گئے نا کہ سا جگو گانے کو بس فیوچرا کہ مطلب لکا فیوچرا دی شہزاد احمد المعروف شاہ جی یا فیوچر اظہار علی خان سگے چکن برار ہن سے موجودہ حالت ہش بت شیکینا ہے استرغال کیا کہ بت شیر ہے استرغال پروموٹ بو ترق پروموٹ کر بت شیر ہر ویٹی ترقی کر شیر ہے مطلب ہش ترقی کر شیر کہ ہاں سے بو شلی شلی نوجوانان نسی سنی ممکن شیر اتت کوشش شتتن سٹرگل اتتن محنت زیت کی ہوئی اتت کی شوق لکھی تن کی جگہ اس پر پشت شوق لکھا ہوش تم ممکن شیر اتت جام غال کن شطر نمود روشن کنی اس پر گچ بو ہر جام جام شلی شلی نوجوانان سنی بکو اتت انشاءاللہ العزیز آئندہ اندو تکی مستقبل اتت محنت ارنی کوشش ارنی اتت پشت بین انشاءاللہ اس پر ہلو دین نو بو کی ماو چ شجیو سرا چ غال ختم بو ماو چ شجیو سر پشت مت سپتت گنی استنی اتت اس پسد جام وشن اور اس پسر جام اتت پرفارمنس اتن شو اتت کھیلو میدان حال ہز اتت ماہرانو شن اس پر دان ای دورو برابر نو اس پتن سرتان نا کیا کہ ابو اجداد اسن اس پر دان پوپک درو برابر دیتان سرون جرسیان ممکن شی کہ ہم غار اچ دی اس پسر دی اس پہر لو دی کو نو بوسی کہ او چھ شہزاد احمد بولٹ پلیران یا ہمش اس پسر دی کا جان پلیران سینی ہیا ہج بیتی گوئی کہ نسل در نسل بیتی ہیا پا چلی گوئی مگر کوشش ہے شی کہ نوجوانان کی محنت ارنی شوق کی لگی دن ممکن شی انشاءاللہ العزیز اس پسر دی جام کھلاڑی پیدا بونی شطر انشاءاللہ نو بنو اے سوال تان شجی صاحب بیکو ہشتان جگہ کی سار صاحب لپرائی بھی کو بوشیلی لو متان دی اتفاق خسوم نوجوانان مجھے بو ٹیلن شیر بو ہار کیا شیر مگر حتن ای آگے علی کو بچن کیچا کیا ہے ایسا لسپا چونجو ڈی سی فضل خالق صاحب اسپا تو مشکور جوانان انگیتیا سے دہ دہا ای گانی چون کوری حتتن تن ملازمت دیتی حتتن تے شیلی کوری اتن افسل افزائی کوری اتن گانی حیرہ اسٹو کرے صفا نی گانی بیکو ہے سم جستا اسٹوڈنٹ رن یہ حفصل افزائی ہو کچا کہ امجد مینیجر صاحب نیشنل بینگو اور شیر زمان مینیجر صاحب اتن دی مشکور اس پاتن شکریہ کو سین او جو سر علی خان و پورا تان پولو اور ایسوسی ایشن پورا پولو دوستان انوشکاری اتن شکریہ کو سین کچا کہ عدت حیرا نوجوانان حفصل افزائی ہو ارین اتن انگیتی اسٹوڈنٹ رن تین حتان تے غلط سن اتن حلے اتن تین شرٹ اتن شیلی کوری گراؤنڈ انگیتی اتن حفصل افزائی ہو کوری اتن تے انعام باندھے واشتان جگہ کھلاڑیاں کو سنو بیچی تنی بیکاز پا حتے تان دی شکریہ ادا کسین اس پا ای بھی تان فیملی وشکیاری و تان پورا پولو تمام دوستان وشکیار تان شکریہ ادا کسین اس پا عزت اللہ کرکن کافی مصروف شخصیات مصروف سنی ہردی مش کوشتے کہ اس پا گفتگو سلسلہ جاری بھی اچھے سے ہم تن خوب کرا دی بغلک اور آخر حیلو دوں کی جائے کہ اظہار علی خان صاحب و شاہ جی صاحب لکرانی اس پا ای چھترا ری اس پا ای زبان اس پا ای کلچر اس پا اپر اچے لوئر نکی کیا ای لکیر جنگے کو سرا اس پر مطلب اپر لوئر نہ ہوتام اس پر ثقافت ای اس پر زبان ای ان شاء اللہ عزیز ہمارے پاس یونیٹیو سرا متحد بھی تھی اس پر اسٹاک کراؤ گی تھی اسی ان شاء اللہ عزیز ہے محبت کندوری گگ وقت دی کندوری وقت کی خور اسٹاک کا دوران ہے محبت اس پر ہار دیا بہ چھوڑتان آخر ام کلا شاہ جی صاحب اوا تب و شکر گزار کہ تان شیلی قیمتی وقت ہر وقت نزی تو حنون حیا ہاؤ یقیناً فینان ناظرین ہار دیا کیا کہ رنجش چکلش ہوئے اسے دودھیری بوئی بالکل وہ اس پا دی شکر الحمد للہ واپس اس پا شیلی گوری ماؤ چی سر علی خان یا مشکیتا میں ای جگہ ہموش پسا چینل ہو واپس تان واپس تا تمام سراہو بہت شکریہ اس پا بش کیا اللہ پسا کامیاب قرار ہر ہے دنیا دی پار دنیا دی با اس پا شیلی گوری ہموش اس پا تمام کار کرا کن لولا کن تین اس پا بش کیا پیغام دی کو مخوب رتا میں اللہ پسا ہر جہانا کامیاب قرار اس پا بش کیا بہت مہربانی بہت شکریہ
اسحاق خان برادر تدی بو شکریہ یقینا تا بزودی خراب شوی اور تو کافی ٹریول کری ہاؤس پتہ دی شکر گزار سب سب شکر گزار کی پیسائز پورا سٹاف او کاگی سپا ہیا مشکی سپا لوان پورا عوام سن پورا رویان سن تاریتا می رویان سن شیر ارتا می اس پا کاندوری کی ہر دیا پیسہ شکریہ اور تم کام تاکہ پیسہ ہے آیا انگی تھی اس پا مشکی اس پا سن ہے کپ شپ کیا کسی اس پا لیو میڈیا اور میڈیو تھوڑا رویان سن تارے میں حس حوصلہ وزائی کو میں ہے بچے ان ادفعہ و پیسہ صفن سٹاف ان پیسہ تان صفن شکریہ ادا کمان اللہ پیسہ تے جزائے خیر دیار ہمیشہ کامیاب اور کامیاب خوشن اور خوشان ستار بہت شکریہ امکل اخور شاجی صاحب اظہار صاحب تھینک یو ویری مچ اور سب سے گزارش ہے کہ ہے ویڈیو شیئر کرو اس پا چینل کو سبسکرائب کرو چاہے چترال ٹیم ہوئی چاہے سے سکاؤٹ ہوئی چاہے لیڈیز ہوئی